اڈ گئیاں ماواں تاں اڈ گئے تے، نہ کھرا پت تے نہ کھرا پے، نہ کھرا ددھ تے نہ کھرا گھے، کوئی نہیں پچھدا، ووٹ جیہنوں مرضی دے۔ چوندے کوٹھے دا رکھیے خیال، نہیں تے اک دن ڈھہندا ڈھہندا ڈھہ جوگا۔ چغل خور نوں روکیے نہ، تے گل کہندا کہندا کہہ جوگا۔ عیبی منڈے نوں ویاہ لئیے، نہیں تے رہندا رہندا رہ جوگا۔ جے پوری بھٹھے نوں اگ نہیں، بھٹھا ہی بہہ جوگا۔ ہاں، بھٹھا اک رہ گیا اے۔ رہندا رہ جوگا۔ ہاں۔ دکھالے اک دو گھر، اوہناں دے منڈا نہیں پسند۔ کہندے منڈا ککر دی لت ورگا، اسیں کریے؟ اوہ کہندے کالا چ گورا ہووے، کوئی مونہہ متھے لگدا ہووے۔ چلو گھر نہیں تے باہر ہووے، باہر نہیں تے کوئی شکل ای ہووے، شکل نہیں تے کوئی عقل ای ہووے۔ ایہہ ساڈے کول کوئی کرتوت وی نہیں تے ساڈا منڈا رہنا ای سی۔ نہیں، منڈا تاں سوہنا سنکھا آ۔ منڈا کاہدا سنکھنا، اوداں تھوڑا لکھا آ۔ اسیں کہنے کالا، کرنالیے پتا کی کہندے آ؟ لیلا۔ زنانی ویاہ تے، کیڑا راہ تے، کھوتا سواہ تے۔ اسیں اوس گھر غصے وچ نہ جانا ویاہ، زنانیاں بھاویں کوٹھے چڑھ کے جائیں دیکھن، دیکھن گیاں ضرور۔ پہلن توں لا کے چھیویں سوئے تک ددھ پینا رات نوں۔ اک چھیویں سوئے، اک پنجویں، پہلن سوئے توں لا کے۔ فیر گاں دا ددھ وی، بکری دا ددھ وی۔ آدمی زنانا برا، گولی دا نشانا برا، مارنا کسے نوں تے مہنا دا طعنا برا، زنانی دا بہانا برا، گھر غرق کر دینے آں۔ اسیں کڑی دا ایتھے ای کرنا، آپے مندا نہیں گا، ماں کہندی ایتھے کرنا، گھر کئی غرق ہو گئے۔ السلام علیکم، ست سری اکال، پرنام دوستو۔ اک پنڈ پنجاب the channel دی ٹیم اج پہنچی سی جی شیخوپورہ، پھلربان چوک، منڈی ڈھاباں دے کول پیندا جی ایہہ۔ ایتھے شریں والے ڈیرے پہنچے آں جی اسیں۔ ساڈے ایتھے بزرگ جنہاں دا اسیں پہلے وی انٹرویو کیتا سیگا جی، بابا شیرا کر کے، بڑا لوکاں نے دیکھیا سی انٹرویو ایہناں دا۔ لدھنا پنڈ دے وچوں اٹھ کے آئے سیگے، ضلع جلندھر دا پنڈ آ جی۔ کافی گلاں باتاں کیتیاں سی ایہناں دے، انڈیا دے وی اک دو ٹور لگے سی، اوہ وی آپاں گلاں باتاں کیتیاں سی۔ بہت سارے بندے جیہڑے سانوں کہندے سی کہ دوبارہ فیر بابا جی ہوناں نوں مل کے نا ایہناں دی گل بات ریکارڈ کرو، کیونکہ ایہناں نے بھلوانی وی کیتی آ، زمانہ سازی دے مطابق وی ایہناں کول بہت ساریاں گلاں باتاں آ۔ اوہ اج آپاں ایہناں کول ساریاں پچھنیاں آ۔ شغل میلے دی اک محفل آ۔ امید کردے تہانوں ایہہ اچھی لگے گی۔ السلام علیکم بابا جی۔ وعلیکم السلام جی۔ بابا جی، کی حال آ؟ شکر الحمدللہ، بڑا بڑا کرم آ سوہنے دا۔ اچھا، تسیں اپنا انٹرویو تہاڈا پہلے ہو چکیا، لیکن اک واری تھوڑا جیہا دس دیو کہ اپنا پچھوکڑ کتھے سیگا؟ ساڈا ضلع جلندھر سی، تحصیل فلور سی، تھانہ نور محل سی تے پنڈ لدھنا سی۔ ہاں۔ تے پنڈ دے عام اوہ لوک جاندے وی آ، ساڈا تایا لمبڑدار سی غوث، اوہ وی ہلے وی گلاں کردے غوث لمبڑدار دیاں، بئی ٹھیک اے غوث لمبڑدار۔ لمبڑدار سی دو، لاہی لمبڑدار تے غوث لمبڑدار۔ لاہی ملتان بہہ گیا جا کے ٹاٹا پور، اسیں ایتھے بہہ گئے آں شیخوپورے چ۔ ہاں جی۔ بزرگو، تہاڈی جیہڑی پچھلی ویڈیو لوکاں نے دیکھی سی، پسند بہت کیتی سی، تہاڈیاں گلاں دا انداز جیہڑا اوہ بہت پسند کیتا سیگا۔ اوس توں بعد تہانوں کوئی کالاں آئیاں اودھرلی سائیڈ توں؟ آئیاں جی، آئیاں۔ اچھا۔ اک آئی آ، ساڈے پنڈوں آؤندی رہی آ، ہاں۔ اوہ منڈا باہر گیا۔ اچھا۔ اک سانوں بلگیوں آئی آ، ہن تھوڑے دن ہوئے، بلگے دا بندے نوں گل بات پچھی آ، اوہنوں دسی گل بات۔ اوہ جیہڑے اپنے پنڈ دے منڈے دی، اوہدا ناں کی سی؟ میں ناں دا نہیں پتا اوہدا۔ اچھا۔ ناں تاں خیر منڈیاں نوں میں تے ایڈا، ہاں۔ اپنا پنڈ دا ای بندہ، ایتھے رڑکے اٹھ کے گئے، جا کے ساڈے پنڈ بیٹھے آ۔ اچھا۔ آہ رڑکا نہیں فیصل آباد کولے، سو چک دے کولے، سو چک اوتھوں اٹھ کے گئے آ۔ اچھا۔ ہاں جی۔ تے جیہڑا بلگے والا بندہ سی، اوہدا شکتی کمار ناں اے جی، بزرگ آ۔ میرے کولوں اوہناں نے نمبر تہاڈا لے کے تہاڈے نال گل۔ اوہنے دسیا جی، بلگے دے بندے جیہڑے تن مشہور سی نا، روڑا، کیسر، فوجا، ایہہ جڑانوالے 23 چک دے وچ اوہدی اولاد بیٹھی، آپ تاں مر گئے تنے ای۔ ہاں جی۔ بابا جی، کوئی اپنی زندگی دا واقعہ سناؤ سانوں۔ دیکھے تازہ، ہن تازہ واقعہ تے میں کیا سناؤنا۔ ڈاکٹر آ گیا ساڈے پنڈ ڈنگراں دے۔ اوہناں نوں بندے جو سانوں وی لے گئے۔ اچھا۔ اوہ گلاں کردے رہے، "بابا جی کوئی گل کرو، بابا جی کوئی گل کرو۔" بابا کہندا، "میں گل کر۔" ڈاکٹر، تن بڑھیاں تے تن بندے۔ "بابا جی کوئی گل کرو، کوئی علاج۔" کوئی چٹے نال علاج پچھے، کوئی۔ مینوں کہندے، "توں یار گل کر، کوئی پچھ۔" میں کہیا، "جیہڑی مینہہ پچھا ماردی، اوہ کیوں ماردی آ؟" ہن بی بی ڈاکٹر، اوہ کہندی، "جیہدی ماں ماردی اے دھی، اوہدی دھی وی پچھا ماردی اے۔" میں کہیا، "بی بی، ایہہ کوئی علاج نہیں۔ اوہدی ماں پچھا ماردی، پے تے نہیں سی ماردا۔ جے تے پے ماردا، فیر گل کر۔ ایہہ تے بی بی کوئی علاج دس۔" فیر میں چپ کر گیا، میں کہیا، "بڑھیاں نال کی گل کرنی اے؟ میں ایہہ جے تاں ڈاکٹر آ ہن۔" اچھا بابا جی، ہور کوئی گل بات ایسی؟ تسیں بڑی ماشاءاللہ اپنی زندگی گزاری آ، 80-85 سال تہاڈی عمر آ، کوئی ہور ایس طرح دی کوئی گل؟ ہور ڈاکٹراں نوں پتا ای نہیں کسے گل دا۔ لوہار دی دکان سیگی۔ نال ڈاکٹر دی سی۔ اوہ ڈاکٹر کول گاہک آئیاں، لوہار نال کہہ کسے دا وگڑے تاں آوے۔ اوہ ڈاکٹر تکڑا سی، لوہار منڈے ہولے سی جیہڑا۔ اوہنے کہیا، "دکان ویہلی کرو، چھیتی کرو۔" اوہناں دکان ویہلی کر تی، اوہنوں وی شرم، رشیدیاں لے کے ڈاکٹر بورڈ لا تا۔ اوہ دو میرے ورگے تھکے، بڑھی تے بڑھا دوا لین آئے۔ اوہنے کہیا، "بابا جی، ایتھوں نہ دوا لے لئیے آپاں؟" اوہ نال دی نوں کہندی، جیہڑی بڑھی اوہدے آئی، کوئی ہور سی گوانڈھن، اوہ کہندی، "لے لینے بھائی، ایتھوں لے لینی ویراں۔" ہن نبض پھڑ لئی دعا دی، اودوں گل کری جاوے۔ بہت بی بی بیماری ودھ گئی۔ اوہ کہندی، "ہویا کی؟" اودوں اوہنے جدوں بیڑا غرق ہو جائے، جیوں لگا کرن، جیوں لگا کرن۔ کہندی، "ڈاکٹر جی، کوئی گل تاں دسو۔" کہندا، "مائی تیری بوکھی پاٹ گئی۔" سگا تاں نلکیاں کہندا ڈاکٹر۔ اوہ بابا کہندا، "میری وی۔" کہندا، "تیرا فلٹر پاٹ گیا۔" اچھا۔ ایہو جیہے تے ڈاکٹر آ ہن۔ ایہو جیہے ڈاکٹر آ۔ ڈاکٹر دا نئیں پتا۔ نئیں، مائی اوہدے گل نئیں پئی؟ مائی نوں کی گل پینا، اوہ تاں اوہنوں پتا وی ڈاکٹر ایہہ نلکیاں دا آ۔ آہو۔ ہاں۔ فیر وی جدوں وی دیکھ لو، زنانی ویاہ تے، کیڑا راہ تے، کھوتا سواہ تے۔ اسیں اوس گھر غصے وچ نہ جانا ویاہ، زنانیاں آپاں کوٹھے چڑھ کے جائیں دیکھن، دیکھن گیاں ضرور۔ زنانی ویاہ تے، کیڑا راہ تے، تے کھوتا سواہ تے۔ اوہنے کھوتے نے لیٹنا ای لیٹنا جدوں وی سواہ مل گئی۔ فیر مارنا کسے نوں مہنا تے طعنہ برا، آدمی زنانہ برا، گولی دا نشانہ برا۔ 100 زنانہ ہووے، 100 زنانی وی تے اک زنانہ بندا۔ آدمی زنانہ برا، گولی دا نشانہ برا، مارنا کسے نوں تے مہنا تے طعنہ برا، زنانی دا بہانہ برا، گھر غرق کر دیندیاں۔ اسیں کڑی دا ایتھے ای کرنا، آپے مندا نئیں گا، ماں کہندی ایتھے کرنا، گھر غرق ای غرق ہو گئے۔ جتھے زنانی بہانہ پھڑ لوے، اوتھے ای چھڈ دیندے۔ اچھا بابا جی، ایہہ تسیں ہن ویاہ شادی دی گل شروع کر لئی تاں تھوڑا جیہا دس دیں کہ اپنا الٹ ای کم چلدا اے۔ آپاں جتھے کڑی یا منڈا چاہندا ہووے، اوتھے ویاہ کرنا نئیں ہیگا، مڑ کے پیراں فقیراں کول بھجنا کہ یار ایہناں دا، یا اللہ پاک، دعاواں رب کول وی کرنیاں، پیراں فقیراں کول وی جانا، کہنا کہ ایہناں نوں آپس میں ایہناں دا پیار ہو جاوے۔ تے جتھے پیار کردے، اوتھے کردے ایہناں نوں۔ اوہ رانجھے دا نئیں کہندے، "ہیرے مکھڑا موڑیں نہ، دل ٹٹیا دیکھیں توڑیں۔" جے دل ٹٹ جان، کتھوں جڑدے آ؟ اوہ تاں آپاں پھاہا لائیے تد وی نئیں جڑدے۔ ہن ویاہ والی گل ایہی آ، چوندے کوٹھے دا رکھیے خیال، نئیں تاں اک دن ڈھہندا ڈھہندا ڈھہ جوگا۔ چغل خور نوں روکیے نہ، تے گل کہندا کہندا کہہ جوگا۔ عیبی منڈے نوں ویاہ لئیے، نئیں تے رہندا رہندا رہ جوگا۔ جے پوری بھٹھے نوں اگ لائیے، بھٹھا ای بہہ جوگا۔ ہاں، بیٹھا اک رہ گیا اے۔ رہندا رہ جوگا۔ ہاں۔ نئیں تے منڈے نوں چھیتی ویاہ لئیے تے منڈا وی رہ جوگا۔ آہ جیہڑا پچھے بیٹھا اے، ایہدا ویاہ کیوں نئیں کردے ہیگے؟ ایہدا کردے آں، ایہدی منشا ساتھوں نہ ایہدے بھراواں توں نئیں پوری ہوندی تے تیتھوں وی نئیں ہونی۔ زور پا توں وی لانی افسرا۔ ہاں جی، پچھ کداں؟ 16 سال عمر ہووے، 16 جماعتاں پاس ہووے، اوہ جمدی پڑھن پا دیندے اسیں۔ ہن ایہدی فرمائش، ایہدا جی ایہہ اڑی آ، 16 سال عمر ہووے بچی دی، 16 ای جماعتاں پاس ہووے۔ ہن 16 جمدی پڑھن پجا تاں ماں دے ڈھڈ چ پہلاں داخل ہوئی ہوندی فیر۔ ایہہ تاں دسو جی فرمائش کتھوں پوری کرے؟ ایہہ تاں فیر گڈے نال کٹا بنھن والی گل اے۔ ایہہ تسیں دیکھ لو، یا تاں کوئی کرم والا کوئی ایسا جی ہووے، دو دو جماعتاں کردا رہیا ہووے سال دا۔ اوہ جے دکھالے اک دو گھر، اوہناں دے منڈا نئیں پسند۔ کہندے منڈا ککر دی لت ورگا، اسیں کریے؟ اوہ کہندے کالا چ گورا ہووے، کوئی منہ متھے لگدا ہووے۔ چلو گھر نئیں تے باہر ہووے، باہر نئیں تے کوئی شکل ای ہووے، شکل نئیں تے کوئی عقل ای ہووے۔ ایہہ ساڈے کول کوئی کرتوت وی نئیں تے ساڈا منڈا رہنا ای سی۔ نئیں، منڈا تاں سوہنا سنکھا آ۔ منڈا کاہدا سنکھنا، اوداں تھوڑا لکھا آ۔ اسیں کہنے کالا، کرنالیے پتا کی کہندے آ؟ لیلا۔ اسیں جیہڑا منڈا کالا نا، اوہ کالیا، تے کرنالیے پٹیالے دے لوک کہندے لیلا، آ لیلیا، اوہ لیلا کر کے آواز ماردے آ۔ اچھا بابا جی، اپنے اکثر جدوں بندے ویاہندے آ، بڑے چاء لاڈ نال ویاہ کے لیاؤندے نونہہ نوں، مڑ کے آ کے سوہرے دا گھٹ بندا، سس دا زیادہ بندا۔ ایہدی کی وجہ، کیوں فیر مڑ کے رولے بنے؟ ہووے سس، اٹھے نہ ڈین والا چس۔ ماسی ہووے، تائی ہووے، چاچی ہووے، بھاویں پھپھی ہووے، اک واری رعب پاؤندی آ اوہ۔ ہووے سس، اٹھے نہ ڈین والا چس، بھاویں کوئی وی ہووے، جیہڑیاں تھوڑا جیہا چر کڈھ جانیاں، فیر کم صحیح ہو جاندا۔ سس کوئی وی اے، اک واری رعب پاؤن دا، بھاویں کملی کیوں نئیں، سدھی کیوں نئیں، پینڈے کسے دے نک تے نہ، اک واری نواں تے رعب پاؤندی۔ ہووے سس، اٹھے نہ ڈین والا چس، ذرا فیر رعب پاؤندی آ، اگے کم خراب ہو۔ اچھا، ایہہ توں بچن دا طریقہ کی اے؟ کس طرح اپنا بندہ کہوے میں آخری دم تک اپنے ٹہکے نال رہنا اے، اوہنوں کی کرنا چاہیدا گھر دے؟ اوہدے طریقے تے ایہہ رہنا چاہیدا، زنانی نوں گال نہ کڈھے۔ نئیں، جے تے ویاہ ماسی آ نا، اوہنوں مہنے دئی جاوے، اوہ میری ماسی ایداں دی سی، اوہ میری ماسی ایداں سی، 100 بندہ آوے گھبراؤندی نئیں سی۔ لنگر پانی جداں دا وی دیندی۔ اوہ توں کھریا میری ماسی نے کی کیتا؟ تے اوہ شرم دی ماری وی جے پھپھی آ لوے، میری بھوا ایداں دی سی، میری تائی ایداں سی، امان نال زنانی مر جاندی ڈب کے۔ مہنے دیوے، مارے لڑے نہ۔ ہاں، اوہنوں کہے میری بھوا ایداں دی، اوہ میری بھوا تاں ایداں دی، 100 بندے دی گل کردی، توں کداں دی گل؟ نہیں، ہن جداں تسیں اپنے ماشاءاللہ منڈے ویاہے آ، تسیں اپنے گھر چ رہندے آ، تسیں چاہندے وی میرا جیہڑا نا ٹھیک ٹھاک رہوے، اوہدے لئی تسیں کیہڑا فارمولا ورتیا آ؟ فارمولا ایہہ آ، جدوں دیکھیا نا میرے جی، نونہاں تے پاؤندی رعب، دو تاں میریاں بھتیجیاں آ، دو میریاں بھانجیاں، تنے بھانجے، دوئی میری بھوا دی دھی آ، جیہدے نال منڈا اوہ بھانجی آ، اوہ میرے جیاں دی بھین بھانجی آ۔ تے اللہ کیتا آؤندیاں دے بھانڈے وکھرے، کوٹھے وکھرے، میٹر سی اک، تے بل کوئی نہ تارے۔ اچھا۔ اوہ سانجھی ماں نے کہندے کہ سانجھی ماں نہ ہووے، کسے نے کہیا نا، اوہنوں بل ای نہ کوئی تارے۔ میں اوہ جدوں دیکھنا میٹر دے، اودوں پتہ لگنا میٹر کٹن والا آیا ہونا۔ واپڈا والا جدوں آیا ہونا، مینوں اودوں پتہ لگنا۔ بابا جی بل ای نہیں تاریا۔ میں کہنا جا سویر نوں تاراں گے۔ میں اکے نوں ویچیا جھوٹا۔ میٹر لوائے چھ، اک اپنے ناں دا، پنج اوہناں دے ناں، پنجواں سیگا، پنج ہور لو، چھ کر دتے۔ لے میں کہیا ہن تاں، لے ہن بڑا سوہنا آپے ای تار دیندے، جدن بل ہووے، جیہڑا ہووے، پھڑ کے بل کنوں پھڑ کے تار دیندے۔ فیر باتھ روم سی اک، اج میں صاف کیتی آ، بھلکے دوئی نہ کرے۔ میں کہیا وی تہاڈا نا۔ ہن میں جو ایسے کم تے ای آں۔ چھ پمپ، چھ باتھ روم آ، تے چھ ای کھرے۔ کیا بات ہے۔ تے چھ ای بوہے۔ کیا بات ہے۔ اک بھتیجا اوہدا وکھرا، وکھرے وکھرے۔ ہن دل کرے کوئی کسے نوں بلا لوے، دل کرے نہ بلاوے۔ تے ڈنگر آ ساریاں دے۔ اک بندہ رکھیا مفت۔ اک آہ منڈا، باقی پوتے آ گئے، اک منڈا ہور آ پوتے ایہناں دے، اک منڈا اوہ سانبھدے آ۔ باقی اپنے دیہاڑی نوں جان سارے، شاماں نوں آؤن۔ پٹھیاں نوں پٹھے پُٹھے پوا دینے، میں کہہ سن کے اپنے دیہاڑی کردے آ۔ تسیں تاں فیر سانجھے پیر ہونے جتھوں۔ نہ، میں سانجھے، جے سانجھے تے اکلا تاں میں ایداں دا ہوندا۔ جھوٹی توں لا کے، پہلن توں لا کے چھیویں تک سوئے تک ددھ پینا رات نوں۔ اک چھیویں سوئے، اک پنجویں، پہلن سوئے توں لا کے۔ فیر گاں دا ددھ وی، بکری دا ددھ وی۔ اوہ تاں بابا جی دیکھ لو بئی ہجے ماشاءاللہ دگ دگ کردے آ، صحت بہترین، اللہ دا شکر آ۔ کلو دہیں تے کلو ددھ سویر نوں، تے شاماں نوں آ جائیں اوتھے اک گڑوی تے چکے، پنجاں گھروں گڑویاں تے موڑنا نہیں کسے دا، جے اک دا موڑدا دوئے دن نہیں۔ ایہنوں وی مہینہ کو کول رکھ لو لجا کے۔ رہ پوے۔ ہاں۔ شاید کوئی یعنی نا، ساریاں کولے اللہ نے ویرے دتے آ۔ ہاں۔ یعنی ایس ویلے 30 مہرو آ، گوکے آ، بکری وی آ، بکری وی 2 کلو ددھ دیندی آ۔ اچھا۔ ہاں جی۔ ایہنوں کوئی ٹوٹکا دسو منڈے نوں۔ ٹوٹکا ایہہ جیہڑا ٹوٹکا ساڈے ٹوٹکے تے لنگھ گیا۔ ماں مارے باج، پت ہووے کوٹھے تے، تے بیشک رام نہ آوے۔ رام نہ آوے، کوئی لوڑ نہیں بھجن نٹھن دی، کیوں ماں بددعا نہیں دیندی۔ پے مارے باج، چھال مار دو، بھاویں لت ٹٹ جائے۔ پے نے کہنا بیڑا غرق تے ہو جانا۔ اسیں پے دیاں بددعا لئیاں تاں ماں دی گل سہجے سنی آ۔ پتہ بددعا نہیں دینی ماں نے۔ اچھا، امی آؤنے آں تاں چل سن لئی۔ جدوں پے نے ماری نا باج، ہاں میاں جی آئے، میاں کہندے سی، ہاں جی دسو گوڈے، آہ گل پت، اچھا میاں جی ایداں ای ہو جاندی آ۔ تے دعاواں فل لئیاں۔ بندہ پتہ کدوں بڈھا ہوندا؟ اک تے ایہدے موڈھیاں تے اولاد نہ جاوے، ایہدے موڈھیاں تے نہ جاوے۔ میرے دو چاچیاں دے اگے اک پوتا گیا، اک تے پت گیا، دوویں رڑھ گئے، مہینہ دو دن کڈھے۔ اچھا، اک دوجا دھی بھین دا دکھ نہ ہووے۔ کہ جیہدی دھی سکھی، کہندے نیں سیانے بئی اوہدے جد سکھی، بھاویں لاہور بیٹھا چاہے کوئی کراچی بیٹھا، اوہدی جد چوں اوہ سکھی۔ جیہدی دھی سکھی، اوہدی جد سکھی۔ جیہدی دھی سکھی نہیں، اوہ ساری جد ای دکھی۔ اک تاں دھی بھین دا وی دکھ آپاں نوں نہیں۔ اک اللہ رحمت آ، منڈے اللہ نے ساریاں نوں پت دتے، ددھ دتا، خیر اللہ دی، ایہہ وی خیر آ۔ اچھا، تیجا اولاد نیک ہووے، فیر وی بندے نے، جے کہنا بڑھیا دل نے تیری، تے بڑھے نے آپے مر جانا، موت مریا مرایا اگے ای۔ ایہہ بڑھے تد تھکدے آ۔ ہن پنجیں گھریں جتیاں میریاں جا کے دیکھ لے پئیاں، تے پنجیں گھریں کپڑے، جتھوں میں جانا تر پینا۔ تے جیہنے چنگی پکاؤنی آ، اوہنے روٹی ورجنی میری۔ تے سویر نوں جیہڑا دہیں آ نا، اوہ چھوٹیاں نوں لایا، میں کہیا تسیں نہ سارے نہ لیا کرو، ددھ سارے بھاویں لئی آؤن، میں نہیں موڑنا، رکھی جانا اوتھے۔ ہور جدوں اٹھ کے فیر۔ اوہ تاں فیر بابا جیہڑا ماڑی بناؤندا ہونا، تسیں تاں بھنڈ کے رکھ دیندے ہونے آ، پتہ وی بڑھے نے بھنڈ دینا۔ پتہ چنگی پھڑے، نہ کھادی سویر نوں سہی۔ جدے چنگی، آپاں ورجمے آں۔ ہاں جی۔ فیر آہ پوتے کہن گے، ابا لسا ہو گیا توں، تینوں بدام لیا کے دے۔ اوہ جدوں اوتھے ماریا مینوں چک کے، تاں منڈے نے بوری پوری بداماں دی لیاندی۔ ایس نا، چاچا بوری بداماں دی۔ کیہنے چک کے ماریا؟ صابر بھلوان سی لاہور دا، رحمے جاجک دا، اوہ کتے نکا ہوندا گھلیا سی، مڑ کے کداں داء لایا سی، کداں لایا۔ اوہ میرے کڈھ موڈھے، میں بیمار سیگا، تھکیا چھڈیا جیہڑا، اوہ میرے کڈھ گوڈے سٹے۔ اچھا، اکثر دیکھیا کہ جیہڑے بھلوان ہوندے آ، اوہناں دی اخیر جیہڑی نا اوہ ماڑی ہوندی آ، پر تسیں ہجے ماشاءاللہ فٹ او۔ مندی آ۔ ہن دوا لئی، درداں کتے کدی کتے، ایہناں نوں ڈاکٹر کوئی نہیں چھڈیا منڈیاں نوں۔ اک ڈاکٹر آ شیروکی دا، بھلر جٹ، بہت چنگا ڈاکٹر آ۔ اوہ وی بیلی آ، اوہ کہندا توں آئیں، میں اوہدے کول چل گیا۔ اوہنے رپورٹاں کرائیاں ساریاں ای۔ رپورٹاں کرائیاں، کوئی نقص نہیں۔ کہیا وی جیہدے کول رپورٹ پڑھاواں، جیو بابا جنگ منڈیا، تینوں کوئی عیب ای نہ شوگر دا، نہ کوئی عیب ای، کوئی بیماری رپورٹ نہیں۔ اخیری اک فیر لاہور ڈاکٹر سیگا، اوہ ساڈا ڈاکٹر سیگا، ماسی دی کڑی پوتی سی ڈاکٹر، ساڈی بھتیجی لگدی سی۔ تے آہ جیہڑے سجے نیں نا، ایہناں دا وی علاج گا اوہناں نال۔ ایہناں دے بڑھیاں دے ماسیاں دے پوتے، بھرا مسیت سی ایہناں دے، بابیاں دے اوہ، اوہناں دی پوتی آ، ایہناں دی بھین لگدی آ۔ اچھا، اوہ کیتا، میں چل گیا اوتھے، میں کہیا بھتیجی کول جانا، ڈاکٹر وڈی آ میری بھتیجی۔ چل گیا، ہن ڈاکٹر وڈے وڈے لیاندے۔ فیر اک ڈاکٹر سیانے نے گل کیتی، اوہنے کہیا، بابا جی توں گھلدا رہیا؟ میں کہیا، ماڑا چنگا گھلدا رہیا۔ فیر بابا جی توں کتے دیہاڑی دا پا؟ میں کہیا، تن کے پلےداری نال۔ اوہنے کہیا، ایہی نقص اے تینوں، ہور نقص کوئی نہیں۔ جیہڑے تیرے جوڑ نہیں نا کھڑے، ایسے گل نال نہیں کھڑے۔ دیہاڑی دا پا کردے رہے، بوریاں چکدے رہے، گٹھا چکدے رہے۔ 9 من دا ڈرم سلی ریٹ the ہوندا، میں چک کے لک تے لدا رہیا اڈیاں تے۔ 5 من دی ککھ، جیہڑا نک باری نہ چھڈیا نہیں۔ انٹرنیشنل اڈے تے کیتا، سپر ٹوبے تے کیتا، جنے اڈے سی، امان کوٹ دا، جنے اڈے ساریاں دے کدی کتے دیہاڑی لاؤنی تے دیہاڑی چنگی لگدی چھڈیا۔ بابا، بھلوان تقریباً حکیم ای ہوندا، تہاڈے کول کوئی نسخہ وی ہیگا کسے گل دا؟ ایہہ کئیاں گلاں دے ہیگے، کئیاں دے۔ کیہڑے کیہڑے نسخے اپنے کول؟ ایہہ کسے نوں قبض ہووے تے قبض نہ رہوگی، کوئی پیٹ دا نقص، اوہ وی اوہ لیا دینے، ہنے منگا دینے آں۔ نہیں، وی ہن تاں چلو دسو نا وچ کداں بنائی دا آ جیہڑا۔ اوہ مطلب لکھے آ، اک ویہاڑی دا حکیم سیگا، ہاں۔ عبدالباقی، اچھا۔ 75 چ رہندا سیگا۔ اوہدا اوہنے بہت بہت افسراں دے علاج کیتے، اوہدا نقشہ میرے کول لکھیا۔ اوہ کئی چیزاں لکھیاں پئے، ایتھوں پنساری کول لے کے کٹ کے بنا لینیاں۔ اوہ جیہنوں چمچی رات نوں دے دینیاں، سویر نوں اندر صاف۔ دو واری ہونا، تیجی واری کوئی لوڑ نہیں مروڑ ڈکن دی وی، اندر صاف، معدہ سیٹ ہو جاندا۔ آہ جیہڑی گیس گوس رہندی؟ گیس کڈھ دوں جڑاں توں۔ اوہ لکھے آ، جے دوا لیاؤنی جا کے منڈا جاوے سکوٹر تے، ہن بنی پئی لیا نے۔ اوہنوں قبض آ منڈے نوں۔ منڈے نوں قبض؟ قبض رہندی جی۔ گل نا جیہڑی آ ہن گل والی تے گل ہوئی اخیر۔ کوئی کہندا عمران خان نہیں چنگا، کوئی کہندا نواز شریف نہیں چنگا، کوئی کہندا زرداری۔ چنگے تاں اسیں آپ نہیں۔ ہن جے میرا ایمان ایتھے تے 100 دا لوڈ تہاڈے پے، میں پیر اتے رکھ لینا وی یار پتہ چک لوں۔ بھاویں گھنٹہ کھڑنا پوے۔ جے میں صحیح تے میرے بعد سارے صحیح۔ اج تائیں کسے بندے مینوں داء نہیں لایا تے میں کسے نہیں لایا۔ ہن تھوڑے دن ہو گئے، گاں مجھ ویچنی سی، کئی بندے آئے آ۔ منڈے نوں میں کہنا، پت دس لئی گل۔ کہنا، ابا نہیں۔ میں کہنا، پت پچھا نہیں ماردی، بھار پاؤندی، لیا نہیں لے۔ اوہنوں کہہ رہن دے فیر۔ گل سچی دس۔ ہن ایتھے گاں میری 60,000 روپیہ دین، 65,000 روپیہ گروان دا گاں لین۔ ہو گیا 3 کو سال۔ گاں دے دتی اوہناں نوں۔ میں کہیا، ایہنوں گل دسی پت؟ کہندے، نہیں۔ میں کہیا، دسو۔ میں کہیا، پت تریا۔ میں کہیا، گاں بچہ سٹ دیندی اے، ایہہ ٹھہردی نہیں، کئی بچے سٹے نیں۔ اوہ کہندے، فیر کاہنوں لینی؟ گاں سی پھلی، اوہ تویت وی پائے سی تے کوئی ٹیکے وی لوائے ڈاکٹر، گاں نے بچہ نہیں سٹیا۔ کوئی جت لائی نہ کوئی رب، جدوں دینے ہون کسے رزق، جدوں کسے رزق دینا ہووے رب نے۔ لے جی، گاں جدوں آئی نا اٹھویں مہینے چ، لگ پئے وپاری، ہن میں 4 لکھ، 4 لکھ لینا۔ کولے گوانڈھ آ جان دے سارے بندے، ایداں بنے تے فارم آ میرے تے اوہناں دے۔ کہندے، گاں تے لے۔ میں کہیا، لے لو۔ کہندے، کنے؟ میں 4 لکھ۔ کہندے، 2.65 نہیں لینا؟ میں کہیا، نہیں۔ چل گئے۔ دوجے دن فیر آ گئے، گاں دے لا۔ میں کہیا، لے لو۔ کی لینا؟ میں کہیا، 4 لکھ۔ کہندے، تینوں کہیا کی آ؟ میں کہیا، 2.65۔ کہندے، توں 8 کلے تیرے ایتھے، ایہہ ساڈی بمبی تے 8 کلے، میں فیٹے لوایا، بمبی اوتھے ہیگی۔ کہندے، 8 کلیاں نے پانی سال پا نہیں لیا؟ میں کہیا، پا لیا۔ اک سال ہور جنا مرضی پا۔ میں کہیا، ایہہ تاں 5 توں وی اتے ہو گیا۔ 200 نوں گھنٹہ سی اودوں۔ میں کہیا، ایہہ تاں 5 توں وی اتے ہو گیا، دو۔ میں کہیا، لے پھڑ لا۔ اوہ 4 توں وی اتے دتی۔ کہندے، سچی دسی اے تے جھوٹی نہیں۔ میں امین پور روڈ توں، امین پور توں رجب آباد توں آیا تے جانا سی ستیانے۔ میں آؤنا یا لاری اڈے یا جی ٹی ایس۔ اک رہ، "بابا کتھے جانا، بابا کتھے جانا؟" میں کہیا، "میں ستیانے پل تے جانا۔" کہندا، "ہاہ دے ویکھن لگی ستیانے دی۔" اوتھے نال ای پٹرول پمپ تے ستیانے، مینوں نہیں سی پتا۔ اوہنوں سچی دسی تاں اوہنے دسیا ویکھن ہاہ دے کھڑی۔ میں اوتھے بیٹھا جا کے چپ کر کے ستیانے، نہ کرائے دا رکشے دا، نہ کسے ہور دا۔ اوہ میں سچی دسی، اوتھوں ویگن چ بیٹھا جا کے ستیانے اتر گیا۔ اوہنوں دسی گل، جے نہ دسدا کتھے جہاز وچ جانا، تاں میں اڈے ہونا یا جی ٹی ایس جانا تر کے، یا کرایہ۔ جھوٹ جیہڑا لوک بہت بولن لگ پئے، سچائی جیہڑی بہت گھٹ گئی آ۔ ہن موبائل میں کیوں نہیں رکھدا؟ میرا ای بھرا، ساڈے برگوگی تے مسیت تے کھڑیا، نہر ڈیرے دا بندہ، میرے بھرا آ سارے آ وی۔ اوہنوں فون آ گیا، "کتھے آ؟" کھڑا مسیت تے، "میں فاروق آباد آں۔" ایمانداری میرے، میں اوہدے مونہہ ول دیکھاں، میں اوہ بندے دا کی ناں لینا؟ میں کہیا، "شریف بندہ، داڑھی وی مونہہ تے، توں سدھے کہہ، میں یار قل خانی تے آیا، فلانے تھاں تے آ جانا۔" ہلے کہندا قل خانی تے، میں کی اوہدے بعد اوہنے کہیا، "میں فاروق آباد آں یار۔" ایتھے تک تے گل۔ میں کہیا، "اس موبائل نوں رہن ای دیو۔" ہلے میرا بھرا باہرلے ملک، اوہ مینوں کہندا، ہن دو بھیجے وی، میں لوکاں نوں دتے، میں کہیا، "میں نہیں لینا، نری مصیبت۔" میں بے لمبراں چنگا، میں کہیا، ہن لبھ لیندے آ۔ اچھا، جیہڑی کوئی کال باہروں آندی، منڈے گل کرا دیندے آ؟ ہاں، کرا دیندے آ، پر مڑ اوہدا ٹائم شام دا یا صبح دا۔ جیہڑا ساڈے پنڈ والا بندہ نا، اوہ صبح the time آ، کیوں اوتھے کینیڈا صاحب کوئی صبح دا لاؤندی آ۔ اڈ گیا ماں بندہ تے اڈ گیا تے، نہ کھرا پت تے نہ کھرا پے، نہ کھرا ددھ تے نہ کھرا گھے، کوئی نہیں پچھدا، ووٹ جیہنوں مرضی دے۔ ایہہ نہیں وی چنگا بندہ، نہ، جیہنوں مرضی دے، کوئی نہیں پچھدا۔ ہاں، توں تے بھائی گوانڈھی نے اک دن یارا پائی دے، جتھے مرضی کوئی دفع ہوئی رہوے۔ ہاں۔ اوداں لوک بابا ہن سمجھ نہیں گئے ہیگے وی آپاں ایویں اپنا وگاڑ کر لینے، ایہناں تک تے ساڈی پہنچ وی نہیں ہیگی۔ ایہہ ہلے چوتھا حصہ سمجھے، بالکل سمجھ گئے، چوتھا، تن حصے رہندے آ۔ جے ہن اوہ سمجھ گئے، معاشرہ قائم ہو جو۔ ایہناں نے ووٹ دین ڈبیاں نوں، میں دینی ہور کسے نوں، میں وی ایہناں نوں مونہہ منگا کری۔ حالانکہ میرے پت، میرے بھتیجے، میرے بھرا، میرے بھانجے، میرے لگدیاں دے، وی سانوں کی، جتھے راضی ایہہ کر لین، جتھے مرضی میں کر لواں۔ اج تائیں اک بندہ میرے کول ہلے تک ووٹاں نہیں آیا۔ اوہنوں پتا ہلے میرا جتھے کہہ دیوے سارا پنڈ اوتھے تیار۔ اوہنے کہنا جتھے نا سوت، جتھے میرا سوت۔ چنج پیندی ہوندی سی۔ منڈے لے گیا مینوں۔ اک منڈے نے پھیری توں نکلیا ای کوئی نہ اوہدا۔ منڈا بالکل ہولا جیہا اوہ۔ ہولا۔ لبا جیہا۔ تے میں کہیا، "چلو میں نکلدا، نہ آؤن دیو۔" میں وی ہتھ جوڑی کر لئی۔ نکلیا جدوں تے اوہ نہ آؤندے نے میرے نال ٹکرا ماری۔ میں کہیا، بڑے کوئی میرے طور پوا تے ہن۔ اوہ میں پھڑ کے اتھے جو دیکھیا نا، اتے لہو پوے، میرے تے دیری۔ میں اوہ ڈھا لیا۔ جن تن چار ڈانگاں والے آ گئے۔ میں کہیا، "ایسے تے نہیں نکلدا۔" میں کہیا، "کی بیماری اے؟" میرے مگر ڈنڈیاں والے سیگے نا۔ جدوں کرو کہ کی حال آ؟ ساڈے وی سدیا ایسے گئے سی اسیں۔ اوداں ای۔ اوہنے کہیا، "کی تکلیف آ؟" آرام نال کھلو۔ میں کہیا، "مڑ کے فیر کرنا تے فیر کر لو۔" جیہنوں چھڈیا، نشہ کر کے چھڈیا، مڑ کے دوئی واری نہیں۔ ڈھہن ڈھون تاں ہوندا ای آ۔ کئی واری ڈھٹھے وی آ، ایہہ نہیں۔ اک وار جیہڑے دو لڑدے، اوہناں چوں اک نے تاں ڈگنا ای آ نا۔ گھلدے آ۔ تے میرے پے نے اک واری کہیا نہیں گھلنا، اک واری کہیا گھلنا، ساری عمر۔ بابا جی، نویں نسل نوں کی سنیہا دینا چاہندے او؟ نویں نسل ایہہ آ وی کسے نال فریب نہ کرو، جھوٹھ نہ بولو، جیہدا دینا آ یاد ہونا چاہیدا۔ میں نے ایہہ نہ وی پتا نہیں کنے دینے آ، جے ٹریکٹر قسط پاؤنے پتا نہیں کنے ہو گئے۔ نہیں، یاد کرو، لکھو، اگلے نوں وی لکھاؤ، دینے جدوں اودوں دینے آ۔ جیہدا دینا دوو لازمی، ہتھ بنھ کے، اوہناں پتا وی آہ دینا تے آہ لینا۔ صاف۔ ہن تاں دور الٹا نہیں ہیگا، اگے جیہڑے بندے نوں دینے ہوندے سی، اوہدا سر نیواں ہوندا سی، ہن لین والا بڑا عاجزی نال۔ لین والا بڑا نا نیواں ہو کے آ کے بہندا، "یار مینوں بہت ضرورت۔" جداں نا پرسوں چوتھ دی ماں مری ہوندی سی، "مینوں ماں نا بہت ضرورت آ، میں گیا سی، بھین دا وی سنیہا آیا سی، تے مینوں نا آیو ضرور، مینوں یار تھوڑے دے دے، بہتے نہیں۔" ایداں تے لیندے لوک۔ اگے شرم جا، ہن تاں لین والا ادھا ہو کے لیندا۔ ایہہ لین دین تاں بنیا، لیکن بندہ صرف دیندا ایسے کر کے کہ میرا تعلق جیہڑا نا بحال رہ جاوے، تعلق نہ خراب ہووے، لیکن دے کے فیر نہ تعلق رہندا، نہ پیسے ملدے۔ ہاں، میں کہنا جی، تعلق تے ایداں دا نا ہن، چھڈ ای گل دے، بے شرمی دا لین دین۔ اگلا مانا کہندا، "میں تیرا دینا ای کی آ، جا جا بھج۔" کئی مرے پیسے لینے، اوہ کہندے، "لے گئے، مر گئے۔" ہلے رولا پیندا، کل ساڈے اڈے تے رولا پیا۔ اوہ کہندا، "اسیں تے دے دتے۔" پیسے دتے نہیں۔ جے چک نے بہت جاندا ہوندا سی، اوہ لین گیا، جانا تے اوہنے ساڈے کول بہہ کے جانا۔ ہن آ گیا، اوہ کہندے، "مر گیا، اوہ تاں پیسے دے دتے۔" اوہ کبڑا نال مر گیا، منڈیا ایہہ پیسے دے دتے، مکری گئے۔ اوہ اللہ معاف۔ اک اللہ توں منگو، جڑاں والے 27 لکھ، 28 لکھ روپیہ سانوں آوے، آہ منڈیاں دی دادی دا۔ اک اوہناں دے پے دی وراثت ہونی سی، جیہڑا 2 کلے پکی تے سی، اوہ وی کروڑاں نال وکے، کروڑاں نال۔ تے باقی اک بھرا اوہناں دا مر گیا سی بے اولادا، اوہ ہونی سی۔ اوہناں خط بھیجیا، فون فان آؤندے رہے، لے جاؤ، لے جاؤ۔ تے منڈے بڑے چھالاں مار، لے وی سانوں تاں 27، 28 لکھ۔ بانڈ لگ گیا، بانڈ لگ گیا۔ میں چپ سندا رہیا ساریاں دیاں، کوئی بولے، کوئی نہ بولے، کوئی کہہ لے وی ہن ساڈا تاں کم چنگا ریڑھ پینا۔ جدن جانا سی نا، میں کہیا، آہ لے جا شناختی کارڈ اپنے جیاں نوں، نال منڈے نوں کہہ، میرے گھر اج جیہڑا دھیاں نوں کوئی سیر مٹھا پاؤندے، اوہ وی لے کے تے میرے گھر نہیں آؤنا۔ پیسے تے اک بنے رہ، جے کر سیر مٹھا وی رہے تے میں ایہہ نہ ہووے بڈھے بارے توں اوتھے ہوویں تے میں ایتھے ہوواں۔ ویلا گیا لنگھ، جے کر سیر مٹھا وی لیاندا نا تے میرے نہیں آؤنا توں۔ گل گئی، اوہنے کہیا، ویرا میں ککھ نہیں لینا، میں دتی تہانوں۔ چل گئے، چل گئے، چل گئے۔ مڑ کے جدوں فیر آئے، میں بھوا نوں سوٹ ای بنا دئیے۔ کہندی، بھوا نوں ایتھے رکھنا، روٹی دینی تے رکھ لؤ سوٹ، میں تے سوٹ پھیک کے دے دیو، میں نہیں جانا۔ گھر آ گئی۔ سوہنے دا ایڈا کرم اے، مینوں ایمان نال اودوں ای نویں کار، نواں ٹریکٹر، آہ منڈا دیکھیا پرلا، اوہ 1.5 کال دا پلاٹ، 10 مرلیاں دا اورے، 50,000 نوں، 5 لکھ دا اورے میں تاں لیا، تے 12، 13 لکھ دا پرے، اک کار، اک ٹریکٹر۔ رب نے کسے دے ادھارے نہیں، اللہ نے اپنی جناب چ۔ اللہ بہت دیندا اے، جے کسے دی آس رکھیے تاں اوہ کسے دی وی آس نہیں پاؤنی چاہیدی۔ اللہ تعالیٰ دیندا اے، اپنی جناب چ دیندا۔ بابا جی ہوراں نال گل بات ہو رہی سی جی، شغل میلے، پرانیاں یاداں، تے امید کردے ہاں تہانوں اچھیاں لگیاں ہون گیاں۔ انشاءاللہ فیر کسے نویں پروگرام چ نویں بزرگ دے نال تہاڈی خدمت چ حاضر ہوواں گے جی۔ رب راکھا۔